پڑھا کلمہ میں نو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نو کلمہ پڑھا کے مسلمان بنایا. مسلمانوں کتاباں دستیاں نے پچھلا جمعۃ المبارک نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سفر طائف سنیا تے انہاں نے ہر قدم دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال قدم رکھیا اور حضور نے جدوں بھی کوئی تکلیف دا سامنا ہوندا سی زید بن حارثہ اگے آ جایا کردے سن اگے آ جایا کردے سن. گرامی قدر حضرات میں کتاباں دے اندر پڑھیا ہے کہ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ دا نا کوئی قد مبارک درمیانہ سی ناک موٹا رنگ کالا قد چھوٹا تے ویکھن نو وی نا لوگ کہندے سن ایک قریشی نہیں اور واقعی ایک قریش دے نہیں سن ملک شام دے کسی ملک دے وچوں رہن والے سن پچھوں مسلمانوں قبیلہ بنو قزا دے رہن والے سن. مسلمانوں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ دا چونکہ اتنا ظاہری حسن ہے نہیں سی پر میرے محمد دا پیار ویکھیا جے حضرت زید دے نال حضرت زید دے نال ہن پیار ویکھیا جے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا جدوں ایدا باپ لینے آ گیا میرے نبی نے فرمایا تھوڑی دیر بیٹھا میں زید نو بلانا. میرے نبی نے جدوں فرمایا پتر زید گل سنیا باپ دیاں چیخاں نکل گئی ہیں کھجے اتھرے آ گئے کہنے لگا سنیا میں تے لوکاں کولوں سنیا سی ہن خبریں آ گئی ہیں تسی تے باپ ورگے پتر نو پیار پہ دے دے ہو. میرے نبی نے فرمایا نا تیرا ہی نہیں میرا ہی پتر ہے اسی کدے غلاماں نو قدماں چ نہیں بٹھایا میں تے قدماں چ بہن والیاں نو کعبے دی چھت تے چڑھان آیا میں قدمہ چ بہن والے انو کعبے دی چھت تے چڑھانے آیا ہوں. جڑے ویلے میرے نبی کریم نے حضرت زید بن حارثہ نو بلایا حضرت زید دوڑ کے کملی والے دی بارگاہ دے اندر آ گئے. میرے نبی نے فرمایا زید اے کون ہے؟ اج کئی مدتاں تو بعد حضرت زید نے اپنے باپ والے ویکھیا اپنے چاچے والے ویکھیا حضرت زید بن حارثہ دیاں چیخاں نکل گئیاں دوڑ کے باپ نو جفا مارے او دے باپ دے ساواں چ سائے آ گئے. باپ دے پتر اج کئی دناں تو بعد ملے نے مسلمان اج کئی دناں تو بعد ملے نے سپنے اندر ماہی ملے تے میں گل وچ پا لئی دردی ماری اکھیں نہ کھولا کتے پھر وچھڑنا جاواں